جناب حضرت علامہ مولانا عارف نوری صاحب کو آندھنے اور اپنے خیال الحمدللہ الذی ابدع الافلاک والدین والصلاة والسلام علی من کان کنت نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انشکر لی ولی والدیک صدق اللہ مولانا العظیم. کوئی زبان خاموش نہ رہے، بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور نبی مکرم شفیع معظم شب اسرات دولہا مالک حرد و سرا نبی الانبیاء قائد المرسلین خاتم النبیین احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود عرض کرن تو بعد حضرات گرامی کی جس طرح جانتے ہو محترم اکرم نمبردار صاحب مرحوم اس دنیا فانی تو رحلت فرما گئے نے. اسی سارے لوگ انہوں نے اس سال ثواب واسطے ختم کل دی محفل میں حاضر رہا. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے ساڑی حاضرین اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. جملہ اہتمام دے ثواب دے توسل نال اللہ تعالیٰ مرحوم دی مغفرت فرمائے. جملہ نوا یقین و صبر جمیل اجر عظیم عطا فرمائے. غم ہجر میں موت کا منتظر تھا، غم ہجر میں موت کا منتظر تھا، سنا ہے قبر میں دیدار مصطفیٰ ہوگا. ان کے شہزادگان کی نظر کرتا چلوں، تجھے کن پھولوں سے کفن دیں، تجھے کن پھولوں سے کفن دیں، تو جدا ہی اس موسم میں ہوا جب درختوں کے ہاتھ پھولوں سے خالی تھے. تجھے کن پھولوں سے کفن دے، تو جدا ہی اس موسم میں ہوا جب درختوں کے ہاتھ پھولوں سے خالی تھے. تو پنجابی والے کا اپنا ٹیسٹ ہے، پیو دی ہلا شیری شیر بنا دیں دیئے، پیو دی ہلا شیری شیر بنا دیں دیئے، کانڈتے تھاپی مار دلیر بنا دیں دیئے. پیو دی ہلا شیری شیر بنا دیں دیئے، کانڈتے تھاپی مار دلیر بنا دیں دیئے. وکھرے جگ تو لاکھ محبت وکھریے، دنیا پھر لے پیو دی شفقت وکھریے. حضرات گرامی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انشکر لی والی والدیک، میرا شکر ادا کرو اور اپنے والدین دا شکر ادا کرو. عقل سوال کر دی کہ اللہ تعالیٰ دا شکر ہے کہ بندہ نماز پڑھے، روزہ رکھے، قرآن کریم دی تلاوت کرے، جنہ تے حج فرض ہے او حج ادا کرن، جنہ تے زکاة لازم ہے زکاة ادا کرن. یہ تا سمجھ آتا کہ رب دا شکر ادا کرنے دے طریقے نے غریب غرباء دے نال پیار کرنا، انہاں دے تحفظات دینے، انہاں دے نال محبت اظہار کرنا. تے والدین واسطے شکر، والدین دا ادب و احترام کرنا، والدین دے نال پیار کرنا، حسن سلوک اختیار کرنا، انہاں تو اچھا نہ بولنا، انہاں دے سامنے نہ چلنا، انہاں تو پہلے نہ بیٹھنا، انہاں تو اچھی جگہ تے نہ بیٹھنا، انہاں دے سامنے ہاتھ بن کے نظر جھکا لینا، یہ والدین دا شکر ہے. اور اس دا اجر و ثواب مختصر کرتا چلا جاواں. نبی علیہ السلام دی بارگاہ دے اندر سوال عرض کیتا گیا، من احق بحسن صحابتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے سب تو زیادہ حسن سلوک دا مستحق کون ہے؟ میرے حضور علیہ السلام نے فرمایا اموں کا. غلام نے پھر عرض کی تھی کہ میرے حسن سلوک دا حقدار کون؟ فرمایا اموں کا، تیری ماں. تیسری مرتبہ عرض کی تھی میرے حسن سلوک دا کون مستحق؟ فرمایا تیری ماں. جس وقت چوتھی مرتبہ عرض کی تھی تو میرے حضور نے فرمایا تیرا باپ. یہ باپ اور ماں
کتنی نعمتیں انہاں دا ادب و احترام کرنا اور انہاں دی خدمت کرنا وہ تو کجا رہ گی انسان محبت بھرے انداز وچ ایک مرتبہ والد اور والدہ دے چہرے نو ویکھے اللہ تعالی مقبول حج دا ثواب عطا فرما دے نبی علیہ السلام کی بارگاہ دے اندر عرض کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن وچ کوئی بندہ 100 مرتبہ ویکھے فرمایا میرے محبوب میرے غلاموں اگر کوئی بندہ محبت دے نال اپنے والدین دے چہرے نو 100 مرتبہ ویکھے اللہ 100 حج دا ثواب عطا فرما دے گا اور اس کے بعد میرے نبی علیہ السلام نے فرمایا کہ رب دی رحمت اس کو بھی وسیع ہے کوئی بندہ اگر دن دے وچ 1000 مرتبہ اپنے والدین دے چہرے نو یا 1,00,000 مرتبہ محبت دے انداز وچ ویکھدا جاوے اللہ 1000 اور 1,00,000 ثواب دا عطا فرما دے گا 1,00,000 حج دا اللہ تعالی کو ثواب عطا فرما دے گا پڑھے لکھے دوست بیٹھے ہو ستھاں تے پنچایتاں دے فیصلے کرن والے تعلیم یافتہ لوگ بھی بیٹھے ہو بزرگ بیٹھے ہو عقل سوال کرے گی کہ یہ دنیا دے وچ تو ہویا کہ والد دے چہرے نو ویکھیا حج دا ثواب مل گیا مرن تو بعد میرے حضور نے فرمایا اس سلسلہ مرن تو بعد بھی جاری رہے گا کنز المال شریف دی حدیث میں میرے حضور نے فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن جا کے اپنے والدین دے قبر دی زیارت کرے منزار قبر ابویہ اپنے والدین دے قبر دی زیارت کرے ایک فوت ہو گیا یا دونوں فوت ہو گئے اللہ تعالیٰ وہ حج مقبول کا ثواب عطا فرمائے گا اور اس سے کنز المال دی حدیث سے اگلے جز جڑے نے اس طرح دی 2 حدیثاں نے میری سمجھ نہ کرے لیکن میں کنز المال دی حدیث پیش کر رہا ہوں فرمایا جیڑا بیٹا جمعے والے دن اپنے باپ دی قبر دی جا کے زیارت کرے گا اللہ حج مبرور کا ثواب عطا فرمائے گا او بیٹا جڑا جمعے والے دن اپنے ماں باپ دی قبر دی خالی زیارت کرے گا جدو او مر جاوے گا اللہ دی نوری رحمت والے جڑے فرشتے نے اس مرن والے بیٹے دی آ کے قبر دی زیارت کریں گے مرن تو بعد حسن سلوک اور محبت والدین دی قبر دی زیارت اس علاوے کہ او اولاد جدو مرے گی اللہ دے نوری فرشتے آ کے دی قبر دی زیارت کریں گے اور کرنا اسی دنیا وچ رہ رہے ہیں قرآن کہتے فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین کہ تسی نہیں جانتے کہ اللہ تعالیٰ ہر انسان نیک اعمال دے بدلے کی اجر و ثواب عطا فرماندا اور برے دے متعلق برے اعمال دے اوتے کی وعیداں نے دے واسطے چشم فلک کے منظر ویکھیا حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آج ملک کے اندر معاشرہ دے تسی سوشل میڈیا تے دیکھ رہے ہو کہ بڑے لوگوں نے حضرت صدیق اکبر دے نال پریشانی نہ لیا جاوے تے متھے تے وٹ پے جاندا ہے کون صدیق جدے متعلق میرے حضور نے فرمایا من سرہ ان ينظر الى عتیق من النار فلینظر الى ابی بکر جڑا بندہ چاہندا ہے نا کہ میں دوزخ تو آزاد آدمی نو ویکھاں فرمایا فلینظر الى ابی بکر ابو بکر دے چہرے نو ویکھ لو اے او بندہ جڑا دوزخ تو آزاد ہے او جناب سیدنا صدیق اکبر آپ دے زمانے خلافت آپ دے زمانے ایک بندہ فوت ہو گیا غسل کفن جنازے دی واری آئی چارپائی سامنے پہ توجہ نال میری گل سنیا جے دل دے اندر علم نقش کر کے لے کے جایا جے آج دا پیغام لکھ کے جایا جے صحابہ فرماتے نے چارپائی سامنے دیکھیا تے اس بندے دا جڑا کفن پایا ہوا نا کفن نے ہلنا شروع کر دیتا اسی جلدی دے نال اگے بڑھ کے دیکھیا کہ شاید مرن والا زندہ بھی مغالطے چاہ گیا فرماتے نے جدو اسی کفن اٹھا کے دیکھیا تو دے گلے دے نال کالے رنگ دا موٹا سپ لپٹیا ہوا ہے صحابہ کرام علیہ رضوان فرماتے نے اسی آپس وچ مشورہ کیتا کہ سوٹی لے کے آؤ ڈنڈے لے آؤ انہوں مار کے دور کریے تے جس وقت مارن دی واری آئی تے سپ انسانی آواز وچ بول اٹھیا فرمایا مینوں ماریا جے نا ان اللہ امرنی مینوں اللہ تعالیٰ دا حکم ہے ان اعذبہ الى یوم القیامہ قیامت والے دیارے تک میں دا خون چوسنا رہاں گا انہوں عذاب وچ مبتلا رکھا گا جس وقت وہ سب انسانی آواز وچ بولیا تو صحابہ حیران ہو گئے پریشان ہو گئے حضرت جناب سیدنا صدیق اکبر فرمان لگے سب تو بولتا پیا میں ما خطا جاہو تو داسی دی غلطی کی وے ایدے گناہ کی لے دا جرم کی وے سب بول اٹھا کھنگا خطا جاہو سلاس ایدے 3 قسم دے جرم نے 3 قسم دے گناہ نے جنہ دی وجہ تو میں نو رب نے مقرر کیتا
جیڑی انہیں وجہ بیان کی تھی میں مختصر کرنا چلا جاواں. پہلے نمبر تے سب آکھن لگیا ایدی یہ وجہ وے اذا سمع الاذان لا یجیء الی الصلاۃ. فرمایا کہ جدو اذان ہوندی سی اے بندہ نماز والے پاسے نہیں سی جاندا. سانو اپنے گریبان نے جھانکنا چاہیے کہ اذان ہوندی کتنے اسی مسجداں وچ آندے ہاں, کتنیاں اسی نمازاں پڑھدے ہاں. بے نماز سی اذان ہو جاندی سی تاش دے پھٹیاں تے بیٹھ کے بلیئر تے گراؤنڈ وچ کھڑا ہو کے بلیئر دے سٹیجاں تے کھڑا ہو کے بلیئر کھیل رہا, تاش کھیل رہا. بزرگ ہوکیاں تے واریاں لگا رہے نے مسجداں بے آباد, مسجداں ویران میں. دوسرے نمبر تے کہنے لگا لا یخرج الصلاۃ زکاۃ من مالہ. اے مالدار سی, اے دے تے زکات لازم سی, اے اپنے مال وچوں زکات ادا نہیں سی کردا. تیسری گل قابل غور ہے, دل دے کن کھول کے دماغ دے کن کھول کے سماعت فرمایا جائے کہ تیسری کیڑی سستی سی جی دی وجہ تے عذاب مسلط ہویا. لا یسمع قول العلماء, علماء حق دے قول نہیں سی سندا, انہاں دی ذاتی گل نہیں سی ہوندی. قرآن و سنت دا پیغام ہوندا سی, قرآن دی آواز وچ احکام بیان کرنے, حدیث نبوی دی آواز وچ احکام بیان کرنے, سنن تے دور رہندا سی, پیچھے ہٹ جاندا سی. اس وجہ تو میں دے واسطے عذاب سے مقرر کر دیتا گیا. اور میرے نبی علیہ السلام نے فرمایا عالم دین کی غیبت کرنے والا قیامت والے دن جدو آئے گا او دی پیشانی تے متھے تے لکھیا ہوئے گا اے او بدبخت ہے جنہوں اللہ نے اپنی رحمت محروم کر دیتا ہے. اور پھر عالم ایسا ہوئے داتا علی حجویری جیسا, پیر میرے علی شاہ جیسا, خواجہ شاہ سلیمان توسوی جیسا, شیخ الاسلام والمسلمین خواجہ قمر الدین سالوی جیسا, فقیہ الحسن علامہ شاہ محمد بندیالوی جیسا, اور اہل اسلام دی دلوں دی دھڑکن امیر المجاہدین جیسا. ریشان ایسے علماء جنہوں اللہ تعالیٰ نے علم عطا فرمایا, انہیں دے چہرے دی بھی سیارت یہ بھی ثواب ہے. انہیں دے نال بیٹھنا بقدہ حدیث میں حدیث کا مفہوم حل کر دیا ہوا, کول بیٹھنا اس طرح ہے جس طرح رب ذوالجلال دے تقریب بیٹھنا ہے. اور کسی شاعر نے کیا کہنا کوئی بن گیا رونق پکشیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل چلیا. کوئی بن گیا رونق پکشیاں دی, کوئی چھوڑ کے شیش محل چلیا. کوئی پلیا ناز تے نخریاں وچ, کوئی گرم ریت تے تھل چلیا. کوئی بھول گیا مقصد آمن دا, کوئی بھول گیا مقصد آمن دا, تو کوئی مقصد کر کے حل چلیا. ایتھے فرید ہر کوئی مسافر ہے, کوئی آج چلیا تو کوئی کل چلیا. اللہ تعالیٰ کی برکات اندر دعائیں مدی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ.